سیدھا فرمائیاں کہ اللہ دی کتاب نو چھوڑنا نہیں، ادھے اندر ہدایت بھی ہے تے نور بھی ہے، ایمان بھی ہے تے عمل بھی ہے، اصل بھی ہے تے وصل بھی ہے، ادھے اندر جلال بھی ہے، جمال بھی ہے، کمال بھی ہے، معال بھی ہے، ادھے اندر ساری چیزاں دے ذکر تے تذکرے موجود ہیں، ادھے نال کا بورا ویائے تے دوئی کڑی گلے وَأَهْلُ بَيْتِي میرا اہل بیت جڑا ہے کتاب اللہ قابل رکھیا ہے تے میرے اہل بیت نال بھی چمڑے رہے بنے آئے اُذَكِّرُكُمْ میں تنو بار بار پیا چیتا دینا تنو یاد پیا کرنا اُذَكِّرُكُمُ فی اہل بیتی میں تنو بار بار پیا نصیحت کرنا کوئی نصیحت فرماوا اُذَكِّرُكُمُ اللہ میں تنو یاد پیا کروینا اللہ دا ڈر رکھیا ہے اللہ دا خوف دل دے اندر رکھیا ہے میرے اہل بیت دے بارے انہاں دے حقوق نو پامال نہ پہ کریا ہے جڑے ویلے والوں نہ پوچھیا ہے من ہم اہل بیت کون ہیں انہاں کے آل علی و آل عقیل و آل جعفر و آل عباس یہ چار جڑے آل اہل بیت ہیں علی دی اولاد ہوئے عقیل دی اولاد ہوئے جعفر دی اولاد ہوئے یا عباس دی اولاد ہوئے انہاں چاروں دی اولاد دا احترام کرے آئے انہاں دا خیال رکھے آئے انہاں دا خیال رکھے آئے انہاں دا ادب کرے آئے انہاں دے حقوق دا خیال رکھے آئے انہاں دی بے ادبی نو من دے آئے انہاں دے نال زیادتی نو من دے آئے کتاب اللہ نال یاری پکی رہے کہ میرے اہل بیت دے نال تہاڈا تذکرہ میاں تہاڈیاں محبتاں چلدیاں رہن جڑے بندے دے اندر کتاب اللہ نال دی محبت آ گئی تے محمد دی آل دے نال دی محبت آ گئی دونوں جہان وچ کامیاب ہو سبحان اللہ کون پہ فرماتا ہے بعض روایت جاتا ہے کتاب اللہ و سنتی یہ مستدرک حاکم ہے انہاں روایتوں میں اندر ضعف ہے کمزوری ہے اصل صحیح الفاظ و اطرتی کتاب اللہ آل کی چمڑے رہے آئے تے میری آل تے میری نسل نال بھی کامیاب کیونکہ اگر تانوں سنت لفظی راضی تو میری آل تے اہل کو ملی